میرے آقا نے فرمایا شہد یہ مکھی ہے جی آقا فرمایا شہد کیویں بنانی ہے عرض کیتی آقا میں کدے اس باغ وچ جانی ہاں اوتھے پھلاں دا رس چوسنی ہاں کدے اس باغ وچ کدے گلاب دا پھل کدے کوئی پھل کدے کوئی پھل میرے آقا نے فرمایا سارے پھلاں دا رنگ کوج ہے آقا نہیں فرمایا زکا ای کوج ہے آقا میرے آقا نے فرمایا اونا دا زکا بھی کوج ہے نہیں رنگ بھی کوج ہے نہیں شہد بھی کوج ہے نہیں ہر پھل دا رنگ وکھرا ہے خوشبو وکھری ہے زکا وکھرا ہے پر شہد میٹھا ہے ایدی وجہ کی ہے ایدی وجہ کی ہے شہد نو میٹھا کیویں کرنی ہے مکھی دی گل سناؤ لگا انساناں نو اگر سمجھ آ جائے مکھی آندی ہے مدینے دیا تاجدارا اے سونیا ودھا دے چہرے والیا ولال دیاں زلفاں والیا مازاں دے نینا والیا سونیا جدوں میں باغاں وچوں پھلاں دا رس چوسنی ہاں جدوں میں جا کے اور رس نو چھتے تے سٹن لگنی ہاں آقا میں رس باد سٹنی ہاں پہلو تواڈے تے درود و سلام پڑھ لینی ہاں آقا پھل کوئی ہے رنگ کوئی ہے اسی درود و سلام پڑھدیاں جانیاں رب اس رس نو شہد بناندا جاندا یا نبی سلام مولا کا یا رسول